نبی دے جڑے اصحاب نے نا وہ جڑے گھوڑیاں تے بیٹھے نے گھوڑیاں تے وہ گھوڑے اصحاباں دے نال ٹھہر کے سننا اصحاب نبی دے نال تے گھوڑے صحابہ دے نال گھوڑیاں دیاں ٹنگاں انہاں گھوڑیاں دے نال انہاں گھوڑیاں دے پیر انہاں ٹنگاں دے نال انہاں پیراں وچوں جڑے ریت دے ذرات نکلے ن انہاں دی قرآن وچ اللہ نے قسم چکی ہے یا اللہ صدیق اکبر دے گھوڑیاں دے پیراں دی مٹی دی قسم کیوں چکنا ہے یا اللہ حضرت عمر دے گھوڑیاں دے پیراں دی مٹی دی قسم کیوں چکنا ہے یا اللہ حضرت عثمان دے گھوڑیاں دے پیراں دی مٹی دی قسم کیوں چکنا ہے اللہ آندا تیرا مغالطہ کرنا چاہنا جڑے نبی دے نال نے جب انہاں گھوڑیاں دے پیراں دی مٹی دی شان نہیں ہے اس حسین دا کی مقام ہوئے گا جیڑا صرف نال نہیں محمد دے وچوں کائنات وچ آیا پوری کائنات دے مولوی مل جان پوری کائنات دے ساڈے دیوبندی بھرا مل جان ساڈے اہل حدیث بھرا مل جان اہل تشیع حضرات مل جان پوری کائنات دے علماء کٹھے ہو جان تے مولا علی شہنشاہ ولایت دے پیراں دی جتی دی مٹی دا مقام بیان کرنا شروع کر دین انہاں دیاں زندگیاں ختم ہو جان پر حیدر دے پیراں دی جتی دی مٹی دی عظمت بیان نہیں ہو سکتی یہ ساڈا عقیدہ ہے نا یہ عقیدہ ہے نا پھر آدھر اہل سنت دا عقیدہ سن میں انا اگر پوری کائنات مل کے علی دے پیراں دی جتی دی مٹی دا مقام نہیں بیان کر سکتی تے پھر انہاں تیناں صحابہ دا کی مقام ہوئے گا جنہاں دے پیچھے حیدر نے نمازاں پڑھیاں تے لوکاں نوں بکھایا ہن ساڈے ایتھے بھرا ارشاد فرماندے نے انہاں نے جڑیاں نمازاں صدیق اکبر دے پیچھے تے فاروق اعظم دے پیچھے تے عثمان غنی دے پیچھے تسی بریلوی آندے ہوئے پڑھیاں نے آہو اگے اوتوں پڑھیاں سی وچوں نہیں سی پڑھیاں میں آخیا فرماندے نے میں بڑے احترام نال نہ لیا عقیدہ بیان کرنا یہ دنیا دے کوئی عدالت مینوں برا نہیں آکھے گی ہاں کسی تے تنقید کرنا بندہ بولنا جرم ہے وہ اخلاق رسول دے خلاف ہے میں اخلاق و گری بات نہیں کراں گا اپنا عقیدہ اپنے نوجوانوں تک پہنچانا ساڈے دوست فرماندے بھی انہاں ترے دے پیچھے نمازاں جڑیاں علی پڑھیاں یہ اتوں پڑھیاں وچوں نہیں پڑھیاں میں پروں پنچایت دی گل کرن دا عادی ہاں میں کہا یار چھڈ پرے نہ رولیاں نوں اے فرما کہ شان مولا حسین دا زیادہ ہے یا مولا علی دا آخے مولا علی دا میں کہا علم مولا علی کول بہت ہے یا مولا حسین کول آخے مولا علی کول میں کہا بہادر علی بہت ہے یا حسین آخے علی میں کہا علم دے شہر دا دروازہ حیدر نو رسول فرمایا یا حسین نو آخے حیدر قرار نو میں کہا پھر ونڈ نہ کر لیے کر لئیے آخے ونڈ کی ہوندی ہے میں کہا اے پروں دا فیصلہ دنیا دی عدالت بھی رد نہیں کر دی ہے ٹھیک ہے میں کہا مولا حسین میدان کربلا گئے آخے گئے میں کہا 72 دی قربانی ہوئی آخے ہوئی میں کہا 72 دی قربانی دیتی ہے پر یزید دے پیچھے نہیں نیتی 72 دی قربانی دیتی ہے پروں پنچایت دی گل پیا کرنا جاگ دے مجمع دے سامنے حسین 72 دیتے لیکن یزید دے پیچھے نہیں نیتی کیوں فرمایا تو فاسق ہیں فاجر ہیں شرابی ہیں زانی ہیں بدماش ہیں عیاش ہیں شریعت دیاں حداں توڑن والا ہیں میں پترا پاک زہرا دا تیرے پیچھے نیتا نہ میری اصل اجازت دندی ہے نہ میری نسل اجازت دندی ہے میں 72 دیاں گا تیرے پیچھے نہیں نیتا گا میں نہ میرے چند گل مک گئی فیصلہ ہو گیا حسین علی دا پتر 72 دندا ہے لیکن جی دے پیچھے دل نہیں مندا حسین نہیں نیتا حسین دا نہ پڑھنا اس بات دی دلیل ہے یزید جیا بے غیرت کوئی نہیں علی دے تنہ دے پیچھے پڑھنا اس بات دی دلیل ہے علی آندا جی میں مومن ہاں جنہاں دے پیچھے نیتی انہاں نوں بھی مومن سمجھنا آقا دے روزے مبارک وچ ایک قبر دی جگہ باقی ہے جتھے سرکار دا روزہ ہے نا سائیں لیٹے نے ایک قبر دی جگہ باقی ہے سارے علماء نوں پتہ ہے ایک قبر دی جگہ باقی ہے قیامت دے ان قریب حضرت عیسیٰ علیہ السلام اوتھے تشریف فرما ہون گے تے پھر جدو قیامت والے دن منظر ہوئے گا نا پہلے میرا نبی اٹھے گا پیچھے صدیق تے فاروق ہون گے پیچھے حضرت عیسیٰ علیہ السلام ہون گے
اگے بھی نبی تے پیچھے بھی نبی ید وے صحابہ یا اللہ صحابہ نبوت دے پیرے چ کیوں اللہ آندا ہے میں اپنے نبی دے صحابہ دی عزت اشر وچ وکھاواں گا دسو نہ بندیاں دے پلے کی رہ جائے گا جدوں صحابہ شان نال اٹھن گے اگے بھی نبی پہرے دار ہوے گا پیچھے بھی رب دا نبی پہرے دار ہوے گا نبی دے اصحاب او نے جڑے نبی دے نال صدیق اکبر نبی دے نال فاروق اعظم نبی دے نال عثمان غنی نبی دے نال مولا مرتضی نبی دے نال میرے امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے باعزت پاک اصحاب نبی دے نال لیکن اہل بیت ہووے جڑی نبی دے نال بھی ہے تے مصطفیٰ دے وچوں بھی ہے اے پنجے ہستیاں کٹھیاں بیٹھیاں ہون نا پنجے ہستیاں میں کی آکھیا فرما لو ذرا پنجے ہستیاں کٹھیاں بیٹھیاں ہون پنجے ہستیاں انہاں پنجاں وچوں جڑا سب تو چھوٹا ہے او دا نام ہے حسین علیہ السلام رضی اللہ تعالی دوویں گلاں کہہ سکدے ہو تے جڑا سب تو بڑا ہے او دا نام ہے پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم گل تو ذہن چ آ گئی لیکن میں ذرا ہور ونڈ کر دیاں یہ پنجے ہستیاں وچوں چھوٹا مولا حسین ہے وڈی ہستی میرے آقا دی ذات پاک ہے مثلا ایک حسین دا نانا ہے نانے تو نواسا چھوٹا حسین چھوٹا ایک حسین دی ماں ہے ماں تو پتر چھوٹا حسین چھوٹا ایک حسین دا بابا ہے بابے تو بیٹا چھوٹا حسین چھوٹا ایک حسین دا وڈا بھرا ہے وڈے تو چھوٹا بھرا چھوٹا حسین چھوٹا یعنی چھوٹا حسین ہے وڈا مصطفیٰ ہے پنجے ہستیاں کٹھیاں بیٹھیاں ہون چھوٹا حسین وڈا میرا مصطفیٰ پر میرا نبی آندا اگر اسی پنجے کٹھے ہوئیے نا تے سانو پھیتا چک کے ناپی نا تے سانو تکڑی نال تولی نا بڑی گل کرانگا خدا دی قسم میں انہیں جوگا نہیں جی گل کرانگا اگے تو جنہ بولے گا میں راضی ہاں چھوٹا حسین بڑا میں پر نبی آندا ہے خبردار تولی نا ناپی نا اسی ہاں بے مثال ساڈا نور ہے کہ ساڈا مقام ساڈا شان اللہ نے بلند و بالا بنایا ہے حسین وڈا تے میری نسبت نال زہرا وڈی ہے تے میری نسبت نال حسن وڈا تے میری نسبت نال علی وڈا تے میری نسبت نال اسی پنجے کٹھے بیٹھی ہوئیے چھوٹا حسین ہے وڈا میں ہاں پر ساڈا مقام اس طرح ہے میں وڈا ہو کے چھوٹے نو پیانا تو میرے وچوں ہے میں تیرے وچوں حضور علیہ السلام نے فرمایا کہ بنی اسرائیل 72 تے میری امت وچ بولو پہلا نمبر تے یار رولا مک گیا اساں پویں زور بھی لائیے تے مر بھی جائیے زور لا لا کے جدو نبی آکھیا 73 تے ہو کے رہن گے 73 یہ رسمی سبحان اللہ تو آخی ہے جی گل میں سمجھانا چاہنا وہ سمجھ کے جڑا بندہ سبحان اللہ کہے ذاتی طور پر شکریہ ادا کراں گا پہلے سن لو 72 جہنم میں جان گے ایک جنت میں جائے گا یہ سائیں دی فرمان ہے سائیاں دا سونے آقا شہنشاہ دا فرمان ہے میرا ایتھے ایک نقطہ ایک سوال ایک ونڈے جہے 72 جہنم میں جان گے انہاں وچ سارے نمازی بے نمازی نہیں ہون گے کچھ نمازی بھی ہون گے جہے 72 جہنم میں جان گے کوئی بھی ہیں انہاں وچ سارے بے نمازی نہیں ہون گے کچھ نمازی بھی ہون گے سارے داڑھی مننے نہیں ہون گے داڑھی والے بھی ہون گے سارے بے روزے نہیں ہون گے روزے والے بھی ہون گے سارے بغیر تراویحاں تے نہیں ہون گے تراویحاں پڑھن والے بھی ہون گے یا اللہ یہ بندے نمازی نے تے جہنم وچ پہ جاندے نے اللہ دا 72 جو شامل نے یا اللہ بندے ککڑ دی مسواک تے سہاجنے دی کردے نے اللہ دا 72 شامل نے جیڑا ایک جنت میں جائے گا جیڑا بھی ہے میں ونڈ نہیں کرتا جی ونڈ کرا پھر فرقہ واریت ہوئے گی میں لعنت پانا فرقہ واریت تے جیڑا بھی جنت جائے گا وہ سارے نمازی نہیں ہون گے کچھ بے نمازی بھی ہون گے جنت جان گے کیوں کیونکہ 73 شامل نے بھائی میں قابل عزت علماء دے قدماں کھڑ کے یہ ونڈ پوچھنا چاہنا
بھی اے نمازاں تے روزے تے داڑھی تے اللہ اللہ تے چلا تے متھے تے محراب تے مسواک تے شلوار تے عبادت تے ریاضت اے نہ بچا سکی جہنم تو تے ہتراں وچ شامل ہون دی وجہ نال اے دی بے عملی بھی اینو جنت چ لے گئی 73 وچ شامل ہون دی وجہ نال آخر انہاں وچ خامی کیڑی سی کہ نمازاں جہنم تو نہ بچا سکیاں یہ خوبی کہڑی سی کہ دی بے عملی بھی جنت وچ لے گئی میں اس نتیجے تے پہنچیا اے جڑے جہنم وچ جان گے 72 انہاں کول نماز ہوے گی روزہ ہوے گا حج ہوے گی زکات ہوے گی داڑھی ہوے گی پر جہنم جس واسطے چلے جان گے انہاں دا حسین دے نانے دے متعلق عقیدہ چنگا نہیں ہوے گا تے جڑا جنت وچ چلیا جائے گا عمل گھٹ ہون گے پر عقیدہ چنگا ہوے گا اللہ دا عقیدے دی وجہ نال جنت دا حقدار بنا دیا گا اگر ڈاکٹر بندے نو آکھے ڈاکٹر میٹھا نہیں کھانا بھائی بندے مردے مر جاندے تے میٹھی شے نہیں کھاندے ڈاکٹر آکھے دودھ نہیں پینا بندے مردے مر جاندے دودھ اللہ دا نور ہے نا اج تو کوئی 50 سال پہلے بندے 2 شیواں منگتے سی یا اللہ دودھ دے تے پتر دے کی آندے سی دودھ دے تے اللہ نے دودھ بھی دیتا تے پتر بھی دیتا تے بندیاں نے پھر قدر پتہ کی کیتی منڈے نو سودیا بھیج دیتا دودھ دودھیاں نو دے دیتا بابا کہ ماشاءاللہ عاشق رسول تے ویلا تیری میں منت کر کے پیانا روزی واسطے غیر ملک نہ جائیو تیری منت پیا کرنا نہ چھوڑ ابے نو تے نہ چھوڑ امی نو روزی واسطے نہ جا جیڑا رب ایتھے اوہی اوتھے جے تینو غیر ملک جان دا شوق ہے تے کوئی دعا منگیا کر یا اللہ یا مدینہ وکھا تے یا کربلا وکھا اسی تے پائیے سکیدے دے بندے ہیں آ ٹکراں دی خاطر نہ جا کھجل نہ ہو ماپے نہ چھڈ خبردار رزق میرے مالک دینا ہے ڈاکٹر دے کہن اتے میں دودھ چھوڑ دینا میٹھی شے چھوڑ دینا اگر قیامت والے دن سونے مصطفیٰ نے پوچھ لیا بھی ڈاکٹر دے کہن تے حلال چیزاں چھڑدا رہے ہیں تے میرے کہن تے شراب کیوں نہیں چھڈی بڑیاں پروں دیاں گلاں سنیاں بس میری پروں مکاؤ تے تقریر میری مکمل ہو گئی 10 ساڈے کول کی جواب ہے جیڑا زہرا دے بابے نو دیاں گے اگر قیامت والے دن نبی پوچھ لیا کہ ڈاکٹر دے کہن اتے کڑویاں چیزاں کھاندا رہے ہیں دل نہیں سی مندا تے پھر بھی استعمال کردا رہے ہیں تے میرے کہن اتے نماز دی طرف تو توجہ کیوں نہیں دتی دس تیرے میرے کول کی جواب ہے نشہ نشہ ہی ہے یہ جدو شروع ہوندا بڑے طریقے نال ہوندا ہے پہلے بندے سگریٹ پیندے نے درجے نا نشے دے بھی درجات نے انہاں دے سگریٹ او بھئی کیوں پینا کہ مینوں لگ گئی ہے سگریٹ میں ہاتھ بن کے پوچھنا چاہنا مینوں جواب دیو بھی حالانکہ یہ دکان اتنے پئی ہوندی ہے بندہ گلی چوں لنگدا ہے یہ اتھوں آ کے کیویں لگ گئی بھائی لگ گئی ہے سگریٹ نہیں لگی توں لگے ہیں پھر کئی نو کچی لگی ہے کئی ایڈے درجے والے نے انہوں نے پکی لگی ہے تے پھر میں کئی ایڈے ولی ویکھے اللہ دے بھی وہ جڑی کمپنی نے بھری انہاں تے اعتبار ہی نہیں انہوں کر دین تے آپ بھر دین شراب جنت وچ رب بھی پلائے گا میں جنی میری اوقات ہے میں اونی گل کیتی ہے اوقاتوں ود کے نہیں کیتی جنت وچ اللہ آندا میں بوتل نہیں رکھی میں جنت وچ شراب دی نہر جاری کیتی ہے اینو پتہ ہے نا لگی ہے اللہ پلائے گا لیکن شرط ہے اللہ آندا تو دنیا دی بنائی چھڈ دے میں قیامت والے دن اپنی بنائی تینوں پلا دیاں گا